دوستو، بلا تمہید سادات دی بارگاہ۔ نہ خاص ویہندا ہے، نہ عام ویہندا ہے، نہ فجری ویہندا ہے، نہ شام ویہندا ہے۔ بڑی مہربانی۔ نہ خاص ویہندا ہے، نہ عام ویہندا ہے، نہ فجری ویہندا ہے، نہ شام ویہندا ہے۔ نہ خاص ویہندا ہے، نہ عام ویہندا ہے، نہ فجری ویہندا ہے، نہ شام ویہندا ہے، نہ حج زکوٰۃاں دے دام ویہندا ہے، نہ دتے صدقے انعام ویہندا ہے، اور نجھا کے خلقت تمام ویہندا ہے۔ ندیم آقا تے کہہ کے گھلیا، ضرور ویہندا ہے، سلام ویہندا ہے۔ ندیم آقا، بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ندیم آقا تے کہہ کے گھلیا، درود ویہندا ہے، درود ویہندا ہے، درود ویہندا ہے، سلام ویہندا ہے۔ اور توجہ کرنی ہے، میں سادات دی بارگاہ چ سب توں پہلے ضروری سمجھنا ذکر کرنا، مگر قبلہ شاہ صاحب، پیر رجب علی شاہ صاحب، جناب علی رضا شاہ صاحب، شبیر صاحب اور میرے بہت ہی لوگے تے پیارے بھائی مہر مصطفیٰ صاحب، میں جس ہستی دا ذکر کرنا چاہنا، معصوم علی اصغر جیسی، صابر امام حسین علیہ السلام جیسی، دلیر مولا عباس جیسی، خطیب مولا علی علیہ السلام جیسی۔ توجہ کرنی میرے شعر نال کہ تن میرا تے من میرا ہے دم زینب تے ویراں دا۔ تن میرا تے من میرا ہے دم زینب تے ویراں دا۔ قصیدے لکھدا رہ شالا قلم زینب تے ویراں دا۔ قصیدے لکھدا رہ شالا قلم زینب تے ویراں دا۔ شاہ جی توجہ کرنی ہے کہ کفر دی رات مک گئی تے صبح سچ دی ضیا بن گئی۔ کفر دی رات مک گئی، صبح سچ دی ضیا بن گئی۔ اک کھنڈر خاک کربل دی، ادا خاک شفا بن گئی۔ جدا کربل دے وچ آیا قدم زینب دے ویراں، جدا کربل دے وچ آیا قدم زینب دے ویراں دا۔ اور بڑی مہربانی مہر صاحب، بڑی مہربانی۔ اور خدا رازق ہے دنیا دا، میں منیا رزق دیندا ہے۔ خدا رازق ہے دنیا دا، میں منیا رزق دیندا ہے، مگر دنیا تے ہر کہیں نوں حسین آپے ونڈیندا ہے۔ مگر دنیا تے ہر کہیں نوں حسین آپے ونڈیندا ہے۔ جہاں صدقہ پیا کھاندا ہے کرم زینب دے ویراں دا، قصیدے لکھدا رہ شالا قلم زینب دے ویراں دا۔ اور توجہ کرنا تے پیارے کسے کو شعر آکھدا پیا کہ نشان کالا اے غازی دا، منو منتاں پجا دیندا ہے۔ نشان کالا اے غازی دا، منو منتاں پجا دیندا ہے۔ کیوں؟ عقیدہ ہے قلندر دا تے منکر نوں جلا دیندا ہے۔ عقیدہ ہے قلندر دا تے منکر نوں جلا دیندا ہے۔ بھئی گھر مومن تے سجدا ہے علم زینب دے ویراں دا، قصیدے لکھدا رہ شالا قلم زینب دے ویراں دا۔ اور شاہ صاحب، مہر صاحب توجہ کرنی ہے میرے مقطع نال کہ بڑی مہربانی، بہت مہربانی کہ بڑا زور ای مولانا دا پیاسا جگ دیا۔ بہت قیمتی شعر دے رہیا۔ بڑا زور ای مولانا دا پیاسا جگ گیا آخر، نیزے تے محمد دا نواسا جگ گیا۔ بڑی مہربانی سر، بڑی توجہ کردے پئے ہو جی، بڑی توجہ کردے پئے ہو۔ بڑا زور ای مولانا دا پیاسا جگ گیا آخر، نیزے تے محمد دا نواسا جگ گیا آخر، یزیداں توں نہ مٹ سکیا علم زینب دے ویراں دا۔ قصیدے لکھدا رہ میرا قلم زینب دے ویراں دا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ شاہ جی، میں اس کا بڑی مہربانی، شاہ جی، مہربانی، بڑی مہربانی، میں نوکر جی۔